ہن خطاب واسطے میں دعوت دیاں گا اج دے ساڈے مہمان حضرت مولانا قاری محمد عبدالرؤف ربانی صاحب حفظہ اللہ تعالی، وہ تواڈے سامنے ہم کلام ہوندے نے۔ حضرت مولانا قاری محمد عبدالرؤف ربانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا احب احدکم ان یحدث ربہ فلیقرأ صدق اللہ العظیم۔ اللہ تعالی دی حمد و ثنا، درود و سلام امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا تے واجب الاحترام دوستو، بزرگو، بھائیو، اج دا اے دعوت افطار پروگرام اور اج دی دعوت کرنے والے عزت مآب چودھری محمد ادریس بٹی صاحب، انہاں دے برخوردار چودھری عمر ادریس بٹی صاحب، اللہ تعالی
انہاں ویراں دے مال جان عزت آبروچ برکت فرمائے، اور میرے برادر اصغر ساڑی اس مرکزی جامعہ مسجد دے خطیب محترم المقام حافظ محمد طیب اسلم اسد حافظہ اللہ اس میرے ویر دے علم و عمل اندر برکات نازل فرمائے، اور اسی طرح سارے انہاں دے بھائی ایک امام مسجد الحمدللہ بڑی ذوق شوق نال اللہ دے کر دے واسطے محنت کر دے نے، آبیاری کر دے نے۔ اللہ مالک اللہ میرے ویران دے علم و عمل اندر برکات نازل فرما دے، اور خالق و مالک حافظ محمد طیب صاحب اللہ انہاں دے والدین دی قبر نو جنت دا باغ بنائے، اور انہاں دے برادر بھائی حافظ محمد شعیب رحمہ اللہ انہاں دی بھی قبر نو جنت دا باغ بنائے۔ حضرات میرے تو قبل جماعت دے محقق عالم دین مولانا محمد طیب محمدی صاحب قرآن نو پشے پش ڈالن والیاں دے نقصانات بیان کر رہے سن کہ اللہ نے انہاں واسطے وعید کیا بیان کی تھی، تے میں انہاں دی بات نو ہی آگے چلانا، میں تواڈے سامنے ایک گل رکھنا چاہنا، جو قرآن پاک نو بھلا دیندے نے انہاں دی سزا قرآن حدیث اندر موجود ہے، لیکن جو بھاگاں والے قرآن نو اپنے سینے لگاندے نے، قرآن دے احکامات تے عمل کردے نے، قرآن نال محبتاں کردے نے، اللہ نے انہاں نو پروٹوکول کیا عطا کرنے نے، اللہ نے انہاں دیاں عزتاں کیا رکھیاں نے جڑے قرآن نال وفا کردے نے۔ جو مقام میں ابتدا اندر پڑھے ہے نا، اس مقام علی شان اندر اللہ سبحانہ و تعالی نے یہ اعلان فرمایا کہ جڑے ایمان والے نے نا، ایمان والے جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل ڈر جاندے نے، اللہ دے خوف دی وجہ تو، خشیت دی وجہ تو۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ، تے جدو انہاں دے سامنے اللہ دے قرآن دی آیات مقدسات پڑھی جاندی ہے، زادتہم ایمانا، تے انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندہ ہے، انہاں دے ایمان اندر زیادتی ہوندی ہے، اور یہ اللہ دی ذات تے توکل تے بھروسہ کرنے والے نے۔ اور میں ایک حدیث پڑھی ہے، اس حدیث پاک دا ترجمہ ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اس بات نو پسند کردا ہے نا کہ میں اپنے رب نال ہم کلام ہواں، توجہ، جیڑا بندہ اس بات نو پسند کردا ہے کہ میں گلاں اپنے رب نال کراں، باتاں اپنے خالق و مالک نال کراں، آقا فرماندے نے فَلْيَقْرَئِ الْقُرْآنَ، انہوں چاہیدہ قرآن پڑھے گویا کہ اپنے رب نال گلاں کر رہے۔ سبحان اللہ۔ تے جے افطاری دا پروگرام بھی قریب ہے تے ہے بھی قبولیت دا ویلا ہے، جے تہاڈا موڈ ہے تے اسی اللہ نال گلاں نہ جی کر لئیے۔ سبحان اللہ۔ رب نال باتاں کرنے والا کون ہے؟ جڑا اللہ دا قرآن پڑھدا ہے۔ اور موضع بوٹر دی مرکزی جامعہ مسجد محمدی دے اندر آنے والو، حافظ محمد طیب صاحب دی دعوت لبیک کہنے والو، میری ماما بہنا بھی موجود، ادارہ الحمدللہ، اس ادارے اندر بچیاں ماما بہنا زیر تعلیم نے، اللہ مالک العلام دے فضل و رحمت دے نال اس گاؤں دے اندر مسجد بھی آباد، ادارہ بھی آباد، اے فضل اللہ مالک العلام دے، انعام رب العالمین دے۔ بٹر والو تسی مبارک بات مستحق ہو کہ اللہ مالک العلام نے مسجد عطا کی تھی، بارونق مسجد عطا فرما دی تھی، ادارے دے اندر جو مبلغات پڑھا رہی نے اللہ مالک العلام انہاں دے علم و عمل اندر برکت فرمائے، جتنی طالبات میریاں بہناں پڑھ رہی نے، ماما پڑھ رہی نے، اللہ مالک العلام قرآن حدیث انہاں دا پڑھنا، انہاں دا پڑھانا اللہ اپنے دربار اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ آپ نے فرمایا جڑا بندہ قرآن پڑھ دا ہے وہ اللہ نال گلاں کر رہا ہے،
रब नाल बातां करदा है ते आओ अल्लाह दा कुरान सुनिए। माहौल ऐसा बनाइए, क्योंकि टाइम अद्धा को घंटा है ते मैं चाहना अद्धे घंटे अंदर गल्लां ज्यादा हो जान ते रब नाल भी बातां हो जान, तुहाडे नाल भी गल्लां हो जाए ते जरा मुहब्बत माहौल बनाइए। मैं कुरान पढ़ा, ऐसा माहौल बना लईए मैनू कुरान पढ़न दा मजा आए, तानू सिमात करन दा मजा आए। और भागां वाले हो, रमजान दा ते कुरान नाल ताल्लुक भी बड़ा गहरा है। रमजान कुरान, शहरु रमजान अल्लज़ी उन्ज़िला फ़ीहिल कुरान, अल्लाह ने कुरान पाक नू रमजान अंदर नाज़िल फरमाया है। और साडे जो असलाफ गुजरे ना, मुहद्दिसीन गुजरे, अकाबिरीन गुजरे, उन्हां दा रमजान मुबारक दे अंदर सब तो ज्यादा शुगले होया करदा सी और रज के अल्लाह दा कुरान पढ़िया करदे सन, रब दे कुरान दी तिलावत करिया करदे सन। इस तो बड़ा अल्लाह दा इनाम नहीं कि अल्लाह ने सानू कुरान पाक दी शक्ल अंदर एक ऐसी अजीम किताब दी है जिस कुरान दे बारे अल्लाह ने फरमाया हुदल लिल मुत्तकीन। एक कुरान ऐसा है जो मैं अल्लाह ने मुत्तकी लोगों वास्ते हदायत दा मरकज बनाया है। और ये ऐसी अजीम किताब है जिस कुरान पाक के बारे अल्लाह पाक ने ऐलान फरमाया है कि कितनी अल्लाह मालिकुल अल्लाम दी अजीम किताब है। सुनो रब दा कुरान, मुहम्मदी सीडी वाले ए पूरी दुनिया दे अंदर लाइव तुहाडा प्रोग्राम चल रहा है। मुहब्बत दे नाल, प्यार दे नाल, सवाब दी नीयत नाल अल्लाह दा कुरान सुनो। जिन्ने आयो मेरी दुआ है अल्लाह तुहाडा मिल बैठना अपने दरबार अंदर कबूल फरमाए। अल्लाह साडे सगीरा कबीरा नवे पुराने सारे गुनाह माफ फरमा के अपना कुर्ब अता फरमा दे। रब अपने कुरान दे बारे ऐलान फरमा रहे ने, मौला फरमांदे ने लो अनज़लना हाज़ल कुरान अला जबलिन लरअयतहु खाशियम मुतसद्दियम मिन खशियतिल्लाह व तिलकल अमसालु नज़रिबुहा लिन्नास लअल्लहुम यतफक्करून। ईमान दा दावा करने वालों, अगर मालिक कायनात इस अजीम किताब नो इन्ने बुलंदो बाला पहाड़ों ते नाज़िल कर देंदे, पहाड़ कुरान दी हैबत दी वजह तो रेजा रेजा हो जांदे। ओ सियालकोट वाले आ, बुटर वाले आ, ए अजीम किताब अल्लाह ने इंसान तेनू अता फरमा दी है। ए अजीम कुरान अल्लाह ने ऐसे पैगंबर दे सीना पाक ते नाज़िल फरमाई है जिस पैगंबर दा सीना भी आला, जिस पैगंबर दा पसीना भी आला। जे मुहब्बत करो ते एक जुमला दिया, जिस नबी दा सीना भी आला, जिस पैगंबर दा पसीना भी आला, ते जिस सोने नबी दा शहर मदीना भी आला। और कुरान उस पैगंबर दे सीना पाक दी गल कर रहा है। फरमाया अलम नशरह लका सदरक व वज़अना अन्का विज़रक। सोनिया अल्लाह मालिकुल अल्लाह ने तुहाडे सीने नू फराग कर दिता है। अल्लाह जुल जलाल ने एक कुरान आमीना दे लाल दे सीना पाक ते नाज़िल फरमाया है। अलम नशरह लको सीना मेरे पीर दा वद कुछ तोरियों पसीना मेरे पीर दा। जेड़ी जेड़ी गली गया गली महका गया, जगां दा ओ पीर सारे जग नू जगा गया। मदनी दे लबां ते कलाम रब दा, मदनी दे लबां ते कलाम रब दा, बन के आया सोना रसूल सारे जग दा। भुली हुई कौम नू ओ सीधे राहे पा गया, भटकी हुई कौम नू ओ सीधे राहे पा गया। जगां दा ओ पीर सारे जग नू जगा गया। ए कुरान नबी अली सलाम दे सीना पाक ते अल्लाह ने नाज़िल फरमाया है। और मेरे तुहाडे पैगंबर दा कुरान दे नाल लगाओ कितना। आमीना दे लाल अली सलाम ना रमजान उल मुबारक दे अंदर जिबरील अली सलाम नाल दौर करया करदे ने। माना की है जिबरील सरकार नू कुरान सुनांदा है, सोने नबी जिबरील नू कुरान सुनांदा।
تے آمینہ دے لال علیہ السلام قرآن سنیا بھی کر دینے تے قرآن پڑھیا بھی کر دینے. اے سنو نا ایک دفعہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے تے نبی علیہ السلام نے اپنے پروانے نو کیا ہے اے ذرا دل تھام کے گلا سنیا جے ویرو میرے وال تکیا جے میرے وال تکو تے محبت کرو نا. نبی علیہ السلام نے حضرت عبداللہ ابن مسعود نو کیا ہے اے میرے پروانے مینوں قرآن سنا. تے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے سونیا میں تانوں قرآن سناواں تسی تے صاحب قرآن ہو اللہ نے تواڈے سینہ پاک تے قرآن نازل فرمایا ہے. سونیا جو تسی قرآن پڑھ سکدے ہو او تے اسی تواڈے غلام تے قرآن نہیں نہ پڑھ سکدے. تے آقا فرماندے نے میرے عبداللہ میں آمینہ دلال دوسرے کولوں بھی قرآن سننا پسند کرنا وا. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے سورہ نساء شروع کر دیتی ہے تے آمینہ دے لال علیہ السلام اپنے پروانے کولو قرآن سن رہے نے. ایک آیت نہیں 5 10 15 20 25 30 آیات نہیں حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے 40 آیات مقدسات پڑھ دیتیاں نے. تے پڑھ دیاں جدوں نبی دا پروانہ اس مقام تے پہنچے ہے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا. تے نبی دے پروانے نے مقام پڑھیا مانا کیے اے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نا رب نے مخاطب کیتا سونیا او وقت آنے والا ہے جدو ہر امت تے اوندا ایک گواہ پیش کر دیتا جائے گا. لیکن سونیا اللہ نے تواڈے تے انیاں ذمہ داریاں عطا کیتیاں نے رب العالمین تانوں ساری کائنات تے گواہ پیش کر دین گے. تے حضرت عبداللہ ابن مسعود آندے نے میں جدو آمینہ دے لال تے مکھڑے پاک نو تکیا ہے سونے پیغمبر دے چہرے پاک نو تکیا ہے تے آمینہ دے لال نالے قرآن سن رہنے تے اے مقام سنیا تے آقا فرماندے نے اے میرے پروانے بس کر دے رک جا میرے پروانے میں رک جانا وا. تے سونے پیغمبر دے مکھڑے پاک نو تکیا ہے آمینہ دے لال علیہ السلام دیاں اکھاں وچوں چم چم آنسو نکل رہنے. میرے پیغمبر قرآن سن کے رو رہنے اور سونے قرآن انقلاب انگیز کتاب ہے. ایک قرآن نے بڑیاں بڑیاں بنجر زمینہ سر سبز و شداب کر دیتیاں نے. ایک قرآن نے دلان دے سنگ اتارے نے. اس قرآن نے اللہ ملک العلام نے قرآن دے ذریعے بڑے بڑے لوگاں دے دلان دیاں کالکاں اتاریاں نے. اور ویرو آؤ نا اللہ دے قرآن نال جڑ جاؤ. رب العالمین اپنے قرآن اندر اعلان فرما رہے نے ایمان والے ہو سنو قرآن رب العالمین دا لگاؤ دل اللہ دے قرآن دے نال. ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار.
اور لوگوں قرآن پڑھنے والے قرآن نال اپنا تعلق جوڑنے والے اللہ نے انہاں دیاں زندگیاں دے اندر چینج تے انقلاب پیدا کیتا ہے میں تد محبت نال کہہ رہا اے میرے محترم المقام محترم چودھری ادریس بھٹی صاحب نے محبت والی افطاری پروگرام کروایا ہے اللہ انہاں دے بچیاں نو انہاں دی اکھاں دی ٹھنڈک بنائے او آن والے ہو محبت پیار لین والے ہو اے ہی قرآن ہے جس قرآن دے بارے گنہگار کہہ رہے ہیں قرآن دلان دے زنگ اتارے پھر کہہ دیو قرآن دلان دے زنگ اتارے ڈبے ہوئے بیڑ تارے نال تینوں آواز مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں حشر دے ہاڑے کاریانو سبحان اللہ حشر دے ہاڑے کاریانو رب نے وکرے راج دینے رب نے وکڑے راج دینے پڑھتا جا نالے چڑھتا جا پڑھتے جاؤ چڑھتے جاؤ اور لٹو رحمت رب رحمان دیا کلاں جے رب نال کرنیاں جے ایتا پڑھ لو قرآن دیا کیسی عظیم کتاب ہے آؤ جڑو نا اللہ ملک العلام دے قرآن دے نال جنہ نے دل لگا کے قرآن پڑھے آتے سنے ہیں رب نے عزتوں دے اندر چار چن لگائے نے آؤ میں تانوں ایک واقعہ سناواں تے تہاڈا دل باغ باغ ہو جائے اے میرے پیغمبر دا پروانے تے آمینہ دے لال علیہ السلام دا غلام ہے انہاں دا نام جناب سالم ہے نبی علیہ السلام نے فرمایا اور میرے صحابہ میرے چار صحابہ کو لو قرآن سیکھو چار کاری صحابہ کہ جنہاں نو اللہ نے قرآن اندر مہارت عطا فرمائی ہے حضرت ابی بن کعب حضرت عبداللہ ابن مسعود تیسرے حضرت سالم نے تے چوتھے حضرت معاذ بن جبل نے رضی اللہ تعالی عنہم اجمعین نبی علیہ السلام دے پروانے اے حضرت سالم نے مدینہ منورہ تے مسجد نبی دے اندر اللہ دا قرآن پڑھ رہے ہیں ماحول کنا ہوئے گا اور نبی دا پروانے تے نبی علیہ السلام دی مسجد اندر مزے لے لے کے اللہ دا قرآن پڑھ رہے تے پڑھ بھی ہو صحابی رہا جنہاں نو قرآن تے مہارت ہی بڑی ہے آواز اللہ نے بڑی سونی دیتی یہ آواز بھی اللہ دی نعمت ہے نا اللہ جنوں عطا کرے حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھ رہے ہیں تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کھڑیاں ہو گئیاں تے نبی دے پروانے دی زبان اندروں قرآن سن رہیاں نے تے نبی دا پروانہ قرآن پڑھی جا رہے ہیں نبی دا پروانہ قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں او سونے او کڈا پیارا منظر ہوئے گا نبی علیہ السلام دا شہر مدینہ منورہ تے آمینہ دلال علیہ السلام دی مسجد ہے تے اس مسجد دے اندر قرآن پڑھیا جا رہے ہیں اللہ اکبر کبیرہ رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے اور ویکھاں رج رج اور پیواں رج رج زمزم پانی نو ربا روشن کر ساڈے سینے نو اور سانو لے چل مکے مدینے نو اما جان قرآن سن رہیاں نے تے بڑی دیر کھڑیاں ہو کے قرآن سن دیاں رہیاں بالآخر جدو اپنے گھر حجرے آئیاں نے
تے آقا فرماندے نے اے میری پیاری عائشہ بڑی دیر کھڑیاں رہیاں جے تے اما جان فرماندیاں نے محبوب سونیا اے تہاڈی مسجد نبی دے اندر تہاڈا کوئی پروانہ اللہ دا قرآن پڑھ رہا ہے تے میرے سر دے تاج او تہاڈے پروانے دی آواز ایڈی سونی ہے اس پروانے دی آواز ایڈی سریلی ہے کہ میں عائشہ دل لگا کے قرآن سنتی رہی تے آمینہ دے لال علیہ السلام نے جدو تکیا ہے حضرت سالم قرآن پڑھ رہے نے تے آقا فرماندے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے کہ جس خالق و مالک نے میری امت دے اندروں ایسے ایسے قرآن دے ماہر پیدا کیتے ایسے ایسے قرآن دے ہیرے پیدا کیتے اور ویرو لگاؤ دل اللہ دے قرآن نال بلکہ حضرت قاسم علیہ الرحمہ اے اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ دے پتیجے نے تے محمد بن ابی بکر دے بیٹے نے حضرت صدیق اکبر دے پوتے نے اے اپنی پھپھی جانو ہر روز صبح سلام عرض کرنے واسطے کرم در آندے نے ایک دفعہ معمول دے مطابق اما جان دے کرم در آئے نے تے اما جی عائشہ نماز دے اندر قرآن پڑھ رہی نے اور بٹر والے اردا گرو تو آن والے اگر چاہنا اللہ میرے دکھ دور کر دے اگر چاہتے ہو اللہ بیماریاں دور کر دے اگر چاہتے ہو اللہ قرض ادا کر دے رب کعبہ دی قسم قرآن نال دل لگا اللہ تیریاں ساریاں ہی پریشانیاں رفع کر دے گا اما جان قرآن پڑھ رہی نے قیام دے اندر قرآن دی ایک ہوئی ایت پاک نو بار بار پڑھ رہی نے فمن اللہ علینا فمن اللہ علینا ووکانا عذاب السموم اللہ دا کنا احسان ساڈے تے آ کہ اللہ نے سانو عذاب تو بچایا ہے نال اما جان سیدنا قاسم امنے نے اما جان نال قرآن پڑھ رہی نے تے نال اپنے اکھاں وچوں آنسو بہا رہی نے قرآن پڑھ رہی نے تے نال سارو کتار رو رہی نے حضرت قاسم رحمہ اللہ فرماندے نے میں بڑی دیر کھڑا رہا اما جان نماز مکمل کرن تے میں سلام عرض کراں فرماندے نے میں کھڑا رہا تے اما جان قرآن پڑھ دیاں جا رہی نے بالآخر بازار دے اندر مینوں کوئی کم سی میں بازار اندر گیا دل اندر خیال آیا پہلے میں اپنا کم کر لواں واپسی تے سلام عرض کراں گا بازار گیا اپنا کم کار کیتا تے واپس اما جان دے کار اندر آیا ماں حضرت قاسم آندے نے میرے پیراں تلو زمین نکل گئی جدو میں بازاروں واپس آیا ماں تے اما جان اسی حالت اندر قیام اندر کھڑیاں نے تے قرآن پاک دی ایت بار بار پڑھ دیاں جا رہیاں نے تے اکھاں وچوں آنسو بہن دیاں جا رہیاں نے اور سونےو اگر تساں وی مقام چاہندے ہو اور رمضان المبارک دا مہینہ اندہ ایک ایک پل قیمتی ہے اندی ایک ایک گھڑی قیمتی ہے ایک ایک پل اندہ قیمتی ضائع نہ کرے آجے اور ماں بہنوں نوجوانوں بزرگوں لگاؤ دل اللہ دے قرآن دے نال اے ویکو نا حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ نے ابو جال دے بیٹے نے وہ ابو جال جڑا اسلام دشمن رہا ہے لیکن اللہ دیاں عطاواں رب نے انہاں دے بیٹے نو اسلام دی دولت عطا کر دیتی ہے اے اکرمہ رضی اللہ تعالیٰ نبی دے غلام بن گئے نے آمینہ دے لال علیہ السلام دا کلمہ پڑھیا اے کوئی اکرم ہے تے جدو کلمہ پڑھیا دائرہ اسلام اندر داخل ہو گئے تے اکثر نہ قرآن پاک پکڑیا کر دے سن میرے وال تکیا جے قرآن پاک پکڑنا تے اپنے چہرے نہ لگانا اس قرآن نو اپنے سینے نہ لگانا چہرے پاک کے سینے نہ لگا کے نا تے محبت دے نال اپنی زبان دے اندروں ایک کلمات ادا کرنے ھذا کلام ربی ھذا کلام ربی کتاب ربی اور لوگو اے اللہ دا کلام ہے اے اللہ دی کتاب ہے اور لوگو اے اللہ دا کلام ہے اے اللہ دی کتاب ہے اس قرآن نال محبت پائیاں نے رب نے جہالتاں دور کر دیتیاں نے اکثر حضرت اکرمہ کیا کر دے سن اسلام تو پہلے مینوں دو چیزاں دے نال
سخت نفرت سی. ایک قرآن پاک تے دوسرا نبی پاک آندے نے میں جدو اسلام قبول کیتا ہے قرآن بھی مینوں دلو جان تو زیادہ پیارا تے آمینہ دا لال بھی مینوں ساری کائنات تو زیادہ پیارا لگن لگ پیا ہے. نبی علیہ السلام ہی میں نو پیارے لگن لگ پے. حضرت اکرمہ کہندے ہونگے نکلے جان میری ان کے قدموں کے نیچے, نکلے جان میری اور قدموں کے نیچے, یہی دل کی حسرت یہی آرزو ہے. حضرت اکرمہ قرآن پڑھ دینے تے دل لگا دینے تے تادی تے نبی علیہ السلام نے فرمایا اور لوگوں قرآن کسرت نال پڑھیا کرو, قرآن دی تلاوت کرے آجے. کل قیامت والے دن جتے کوئی تیرے کم نہیں آئے گا, رب دا قرآن اپنے پڑھن والے دی سفارش کرے گا, رب پڑھن والے نو جنت دے داخلے عطا فرما دے گا. جتھے ماپے کم نہیں آ رہا ہے, یار بیلی سجن کم نہیں آ رہے, سونے قرآن نے سفارش کرنی ہے. بلکہ حدیث اندر موجود ہے قرآن پاک دیاں بعض صورتاں رب نال جھگڑا کر کے اپنے پڑھن والے نو جنت چلے جان گی. اے پاور قرآن دیئے, اے قرآن پاک دیاں محبتاں نے. تے چلو میں اپنی گل مقامہ تے دعا کریے. اللہ اکبر کبیرہ. اے قرآن ہی سفارش کرے گا. القرآن شافع و مشفع, قرآن شافی ویت قرآن دی سفارش قبول ہوئے گی. اور ویکو نی سیو ایک عربی جوان نی ہس ہس گلاں کرداں نال رحمان نی نالے پہ دس اپنا پتہ نشان نی. کان لا سنیے لوگو کیڑا اے ماہیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا آخدا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پھیلی تو جاگے اندر اور جس دی روشنائی چٹھی آسمانو احمد سرور نو آئی. اللہ کہیں گے قرآن کہنا کی چاہنا ہے, تیرے مطالبات کی ہے, تے قرآن زبان حال اندروں بولے گا میں حاضر دربار ہویا ارزاں سنانو کر کے سفارش اپنے اے ساتھی بخشان نو او میرے تمامی میرے اے نال لنگائیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا. قرآن سفارشاں کرے گا تے اللہ نے قرآن دی سفارش قبول کر لینی ہے. تے دعا کریے ایک جملہ تانوں سنائیے تے تہاڈی افطاری ہو جائے, منہ دا ذائقہ تہاڈا مٹھا بن جائے. اج جدوں بندہ قرآن پڑھدا ہے نا, قرآن نو ترجمے تفسیر نال پڑھدا ہے, رب کعبہ دی قسمیں اللہ شرک و بدعات تو بچا کے رب العالمین مواحد بنا کے جنت دے رائے پا دیندا ہے. جڑا قرآن پڑھدا ہے تے اسے واسطے میں محبت دی گل نہ کرنا چاہنا. جڑا میرا کلام پوری دنیا اندر ویلر ہویا, لوگ اپنی بیلاں لگا رہے نے تے لوگ ہر اپنی ایپ تے اپنی ایڈی تے لگا رہے نے, اور لوگوں لگاؤ تعلق رب دے قرآن نال, جوڑو رب دے قرآن نال تعلق. انشاءاللہ العزیز ایک قرآن رب العالمین دے اگے سفارش کرے گا. جے اج اسی قرآن نال وفاواں کرانگے, اج اسی قرآن دے احکامات تے عمل کرانگے, ایک قرآن ہتھوں پھڑ کے رب دی جنت دا داخلہ عطا کر دے گا. جے چاہندے اس ایک کلام سنا دینا. بولو ماشاءاللہ. اے ممی روزہ رکھیا تے جمعہ بھی گھنٹہ سوا گھنٹہ پڑھایا ہے,
تے ہون دوجی تقریر ہو رہی ہے تے کوئی 3-4 گھنٹے دا پھر واپس سفر بھی کرنا ہے تے ذرا ہمت کرو ماشاءاللہ اے پٹی صاحب نے تواڈے واسطے جو ضیافت کیتی ہے بڑی بہترین تے محبت کرنی ہے قرآن نال پیار پاؤ اللہ اکبر کبیرہ میں جڑا کلام سنانا چاہنا وا وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے میں تانوں امداد نہیں کہہ رہا داد تا دیو نا یار تسی زیادہ ہی خشک ہو گئے ہو اسی تانوں کیا سینیاں تے ہاتھ بنو ایڈے پکے ہو گئے تسی جیباں تے بھی ہاتھ بن لینے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تو لے والناس تائیں گویا کہ الحمد تو لے والناس تائیں یار دیاں رب خوب صفاتاں لکھیاں نے یار دیاں رب خوب صفاتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں بھی خوب اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے بڑا پیارا جملہ جڑا نہیں بھی بولیا سبحان اللہ پڑھے گا وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے ٹائم ہو گیا ہے دعا کری اللہ مالک الالام جنہ ویرہ افطاری پروگرام کروایا ہے اللہ مالو جان وچ برکتاں فرمائے چودھری محمد ادریس